نو جاواں بیت اللہ دے چکر لاواں کراں رج کے طواف کراں رج کے طواف کراں رج کے طواف پھڑا کعبے دا غلاف کراں رج کے طواف پھڑا کعبے دا غلاف مینوں معافی عطا مولا کرم کما سارے رل کے پڑھ لو مرتضی بڑائی صاحب مولا کرم کما بیت اللہ وکھا تے مدینہ پھرا پھر میں ویکھاں شہر مدینہ پھر میں ویکھاں شہر مدینہ جس وچ لیٹیا نبی نگینا میرے لکھاں سلام میرے لکھاں سلام میرے لکھاں سلام میرے لکھاں سلام اس آقا دے نام میرے لکھاں سلام میرے آقا دے نام نہیں کوئی جی دی شان دا نہیں کوئی جی دی شان دا مولا کرم کما مولا کرم کما مولا کرم کما قبولیت دی گڑیے تے سارے رل کے پڑھ لو نہ شاید ایک دی زبان تو نکلی تے گل بن جائے مولا کرم کما مولا کرم کما مولا کرم کما بیت اللہ وکھا تے مدینہ پھرا مول لگنا نی تیرا مول لگنا نی تیرا کم بن جانا میرا مینوں زمزم پلا چپ چپ تے بندہ بور لگدا ہے کمبو صاحب چپ چپ تے بندہ بور لگدا ہے خوش ہووے تے ذرا ہور لگدا ہے جنت وچ وڈا رخ لگ جاندا ہے سبحان اللہ تے کیڑا کوئی دور لگدا ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے کم بڑا ضروری دسن لگا ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے ختم نبوت دا پرچار سارے ضروری آکھن گے سارے ضروری آکھن گے ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے کر دے وے اگر کوئی کر دے وے اگر کوئی دعویٰ جو نبوت دا پھر صدیق جیا لوگو صدیق جیا لوگو کردار ضروری ہے صدیق اکبر جے دل نبی دا صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہووے ثبوت دیو صدق دا پیسہ جے ذات اپنی تے لایا ہووے ثبوت دیو رفیق ہجرت دا او ای دشمن عقل تو گلے منا نہیں سکدا جو آقا تو گر لٹاوے او مال زخرہ دا کھا نہیں سکدا کر دے وے اگر کوئی دعویٰ جو نبوت دا پھر صدیق جیا لوگو کردار ضروری ہے ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے اقصا وچ نبیاں دی محفل نو سجاون لئی اقصا وچ نبیاں دی محفل نو سجاون لئی رب آکھیا نبیاں دا رب آکھیا نبیاں دا سردار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ہن جوڑا جملہ پڑھن لگا مینوں کہن دی لوڑ نہیں پینی جدے دل اندر نبی پاک دا پیار ہوئے گا وہ آپ ہی بول پوے دا غلامان محمد لئی ساڈی جان بھی حاضر ہے غلامان محمد لئی ساڈی جان بھی حاضر ہے پر گستاخ دلئی لوگو گستاخ دلئی لوگو تلوار ضروری ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جو لکھنا ہی لکھ مولا جو لکھنا ہی لکھ مولا ساڑی قسمت وچ جو لکھنا ہی لکھ مولا ساڑی قسمت وچ جو لکھنا ہی لکھ مولا وڑے چھ دی قسمت وچ
پر کملی والے دا پر کملی والے دا ہن کسے دی زبان خاموش نہ ہوئے پر کملی والے دا پر کملی والے دا دیدار ضروری ہے ایک بار زندہ زندہ باد زندہ باد پر کملی والے دا دیدار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے پھل ککر دا جنہ بھی حسین ہوئے میرے سونے دی تلی دی ریس نہیں کر سکدا رنگ بیس وٹا کے ابلیس آوے میرے ولی دی ریس نہیں کر سکدا میرے نبی دی مثلتا ایک پاس ہے کوئی علی دی ریس بھی اب آپ کی بھرپور توجہ میں خطاب کے لیے دعوت دیتا ہوں خطیب پاکستان